کسی بازار سانو پک تھی ویندے حسینی کون ہے تے یزیدی کون ہے. نکلے جو لے کے پرچم عباس کو رضا، نکلے جو لے کے پرچم عباس کو رضا، بچے جو بد نصیب تھے رستے سے ہٹ گئے. اگر زبان ہے ہاتھ ہے تو بولے ضرور. نکلے جو لے کے پرچم عباس کو رضا، بچے جو بد نصیب تھے رستے سے ہٹ گئے. جن کے نکاح ٹوٹے وہ تکتے رہے مگر سارے حلال زادے علم سے لپٹ گئے. ہاتھ بلند کر سو. مالک ڈھیر سارے بخت نصیب کرے، بخت این مالک سلامت رکھے. چونکہ رجب دا مہینہ ہے، میں محمد دی بیٹی دی نسبت نال اس رجب دے مہینے دی نسبت نال میں کعبے دی عظمت دی وضاحت پہ کردہ. ادراک سے بلند ہے رتبہ بطول کا. دینے دا مجموع ہوئے اس علاقے دا، جس علاقے آغا جی نے زندگی بوٹے لائے. عزاداری اتنی پھیل گئی، ان ہر مومن چاہندہ ہے مجلس کراواں آغا صاحب نو اپنے ویڑے بلاواں، انہاں دے ہتھی دعا کراواں، مجلس حسین دی کراواں. دو علمہ دے درمیان کھلوتا 4 مصرے پہ پڑھدا. اگر میں شوہر ہوں تو میری زندگی میں جائیداد ملکیت ہے میری زوجہ کی. اگر میں دنیا سے پردہ کر جاؤں تو تب بھی میری بیوی اس جائیداد کی مالکہ ہے. آخری بند تک یہ مصرع ذہن نشین کر لو. ادراک سے بلند ہے رتبہ بطول کا، ادراک سے بلند ہے رتبہ بطول کا. توحید کا حجاب ہے پردہ بطول کا. العظمت للہ. مالک توڑی زبان سلامت رکھے. چوتھے مصرے تھے. ادراک سے بلند ہے رتبہ بطول کا، توحید کا حجاب ہے پردہ بطول کا. پتہ نہیں نہ دو مصرے تے کیڑا بندہ چپ باسی تے کیڑا بول سی. ادراک سے بلند ہے رتبہ بطول کا، توحید کا حجاب ہے پردہ بطول کا. شوہر کی چیز ہوتی ہے بیوی کی ملکیت. 13 رجب سے ہو گیا کعبہ بطول کا. ہاتھ بلند کر کے حیدری. شوہر کی چیز ہوتی ہے بیوی کی ملکیت. 13 رجب سے ہو گیا کعبہ بطول کا. میں حسین بادشاہ دی عظمت دا قصیدہ شروع کرنا ہے، لیکن میرا دل پہ کردہ میں اس آغوش دی بات ضرور کراں جس آغوش تا نتیجہ حسین ہے. کون ہے محمد دی بیٹی؟ اگر کوئی میتھ پڑھے ہے تم بھی، کوئی اکنامکس پڑھے ہے تم بھی، اس لفظ تے دھیان کر سو. اس لفظ کے 2 ترجمے لغت کے اعتبار سے جو میں نے زندگی میں اپنی آنکھوں سے پڑھے. اکائی کا مطلب ہے مرکز، اکائی کا مطلب ہے واحد. یہاں پہ واحد ترجمہ نہیں، یہاں پہ مرکز ترجمہ ہے. زہرا امامتوں کی اکائی کا نام ہے. زہرا بھی پڑھا جا سکتا ہے، زہرا بھی پڑھا. زہرا امامتوں کی اکائی کا نام ہے. زہرا نبوتوں کی کمائی کا نام ہے. زہرا علی کی عقدہ کشائی کا نام ہے. زہرا خدا کی ساری خدائی کا نام ہے. زہرا خدا کی ساری 6 مصرے تے قصیدہ شروع. زہرا خدا کی ساری خدائی کا نام ہے. جو ہاتھ رزق بانٹتا ہے کائنات میں، جو ہاتھ رزق بانٹتا ہے کائنات میں، اللہ کا وہ ہاتھ ہے زہرا کے ہاتھ میں. اللہ کا وہ ہاتھ ہے زہرا. میں چونکہ میرا اپنا مزاج ہے، میری اپنی طبیعت ہے، میں حسین بادشاہ دی عظمت دا تو انہوں اردو زبان دا ایک قصیدہ توڑے حوالے پہ کر دا. کوئی میرے لائق کو حکم تو نہیں؟ اچھا. میری یہاں اکھاں بند، اکھاں کھلیاں، سامنے کربلا مولا. حسین بادشاہ دی ذری میں قلم چایا. حسین بادشاہ نے جبریل دے رستے الفاظ بھیجے، وہ جڑے میں لفظ وصول کیتے وہ میں توڑیاں جھولیاں دے سپرد پہ کر دیا. اگر توڑا مزاج میں مل جاوے تے جو میں محسوس کیتا کربلا مولا. جے بچ 1 روپیہ بھی نہ ہویا. اگر میرے مصریاں تے ہاتھ بلند ہو گئے، او ہاتھ میں زندگی چ دوبارہ ملے ضرور کہ میں پاکان دی دھرتی تے نہیں جا سکیا. او ہاتھ پاکان دی دہلیزاں تے جا کے محسوس ہے. ذات باقی، ملاقات باقی ہے. جملے تو میری شکل یاد روے نہ روے
میرا نام یاد رہے نہ رہے، میرا وجود یاد رہے نہ رہے، تو یہ بات یاد رہی جڑی میں ہوں کر لگا۔ میں حسین بادشاہ دے قرآن دی چند آیات تلاوت کر لگا۔ اگر باجماعت صلوات پڑھو تو میں قصیدے دیکھ دو شد۔ وہ جب حسین کربلا دکھائی دیتا ہے، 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 زمین پہ عرش مولا دکھائی دیتا ہے۔ ہاتھ بلند کر کے، ہاتھ بلند کر کے، ہاتھ بلند کر کے، حیدری مالک تم سلامت رکھے۔ آخری بند تک تھوڑی دیر پہلے میں نے جڑا میرے تک اطلاع ہے، شوکت بھائی پڑھ کے گئے، شوکت رضا شوکت صاحب، الفاظ بڑے پیارے شاعری نے تسی پسند کر دیو تو شوکت بھائی پڑھ کے گئے نا۔ آخری بند تک جنہوں نے شاعری نالمات سے میں جڑا جملہ ہونا کھا لگا، اگر ہاتھ بیمار نہ ہویا تے بلند ضرور ہو سی، میری شخصیت نال نہیں، میری ذات نال نہیں، حسین دی نسبت نال۔ آخری بند تک لفظ میرا زمین ترونجے، سرکار دا فرمان کبھی ہم وہ ہو جاتے ہیں، کبھی وہ ہم ہو جاتا ہے۔ مالک آپ کے ہاتھوں کو سلامت رکھیں۔ اس کے باوجود ہم رہتے ہیں، وہ رہتا ہے۔ آخری بند تک وہ جب حسین کربلا دکھائی دیتا ہے، وہ جب حسین کربلا دکھائی دیتا ہے، زمین پہ عرش مولا دکھائی دیتا ہے، اگر خدا سے ہے ملنا تو کربلا جاؤ، اگر خدا سے ہے ملنا تو کربلا جاؤ، وہاں حسین میں اللہ دکھائی دیتا ہے۔ ہاتھ بلند کر کے، ہاتھ بلند کر کے، حیدری۔ ڈھیر ساری استاؤں میں، ڈھیر سارے بھکتوں میں مالک سلامت رکھے۔ میرے دل دی بات ہے، میرے پیار دی بات ہے، انہاں میں نے فون تے یاد کیتا، پہلی مرتبہ لاہور ملاقات ہوئی لیکن اتنی تفصیلاً نہیں، لیکن دنیالے دی بات آئی، میں کہا جی دنیالے تے مجلس پڑھنی چاہیے دی، کیونکہ مجلس اسی اتھے ہی پڑھنے ہیں تے پڑھ کے اتھے ہی زیادہ خوش ہونے ہیں۔ خوشی ہوندی ضرور ہے لیکن زیادہ خوشی اتھے ہوندی ہے جتھے بندے بولن والے ہوں گے۔ لفظاں دے قدردان لوگ تشریف فرماؤ۔ اگر رات کے پہر میں آپ کھلے آسمان کے تلے کھڑے ہو کے اگر آپ دیکھیں تو صحیح، چاند کی چاندنی بھی ہوگی، ستاروں کا جھرمٹ بھی، اس نو کہکشاں آکھ دن۔ ادیب شاہ جی جملے تے زندگی بڑے آکھے بڑے سنائے، لیکن جڑا میں لفظ ہون بیان کر لگا آخری بند تو لفظ میرا زمین تیرا منجے، ایک کہکشاں کیا ہے، ستارے دا جھرمٹ کیا ہے۔ جڑا بندہ ماتمیاں دیاں کمیزاں چاہ کے صرف اینج یا حسین کرنا لا ہو سی، اس تے بھی واجب نہیں، اور جب اس جملے تے بولن دی کوشش کرے۔ آخری بند تک جڑا شعر میں ہوں تو سناوا لگا، کہکشاں کیا ہے، شعر تے کو کیا کہنا چاہنا، جو میں نے پوچھا جو دنیا نے مجھ کو بتلایا کہ ہم فلک میں اسے ایک نشان سمجھتے ہیں، زمانے والے جسے کہکشاں سمجھتے ہیں، زمانے والے جسے کہکشاں سمجھتے ہیں، مجھے وہ ماتمی ہلکا دکھائی دیتا ہے۔ ہاتھ بلند کر کے، ہاتھ بلند کر کے، ہاتھ بلند کر کے، حیدری۔ اگر طبیعت ہوئے ایک شعر مزید تو سناوا، بسم اللہ بسم اللہ۔ میرے بزرگاں دی جگہ تن باویری، چلو یہ میرے واسطے سعادت ہے، چلو تسی میرے سامنے آ کے قرآن دی تلاوت سنن واسطے بہ گئے۔
لیکن جڑا جملہ میں ہوں آکھن لگا ایک بندے سوال کیتا قمر رضا نقوی تو جنت دی لوڑ نہیں. میں کہ جی سانو تے کوئی نہیں جی لوڑ, کیونکہ جنت دی نہیں جیڑی شے دی لوڑ ہوندی ہے. لوڑ کدی ہوندی ہے؟ جیڑی کول نہ ہوئے. بولے جی میرے نال ہے. جنت آلریڈی میرے کول موجود. اچھا پھر ایک مسلمان نے سوال کیتا بابا جی دسو تو صحیح کہ جنت نو تسا شیعہ نے بڑی کوئی نکی جی شے سمجھ لے, اسی چھوٹی شے کیوں نہ سمجھی. آخری من تک ساڈا جتھے دل آوے اسی جنت بنا کے بہ جانے ہیں. تو میری گل نہیں سمجھ آئی جے کوئی نہ. ہاتھ بلند کر کے نعرہ حیدری. مالک توڑے ہاتھوں سلامت رکھے. بس اسی طریقے نال بول دیا میں ایک دو قصیدے توڑے حوالے بخوبی کر لواں. کوئی زور زبردستی تو نہیں نا, میں اتنے کوئی ذاکری تو نہیں منواونی نا, میں اتنے تے علی ولی اللہ سناونا ہے نا, میں بادشاہ دی ولایت سناونی. آخری بند تو کوئی لفظ میرا زمین تے نہ ونجے. اچھا جڑا لفظ میں ہن بیان کر لگا اس کہ بابا جی جنت نو چھوٹی جی شے کیوں سمجھ دو. میں کہ آتے ہیں دساں جڑی میں مسکرا کے گل کیتی شعر کو کیا کہنا چاہنا. حسین چھوڑ کے خلد ڈھونڈنے والو خدا ہی جان کے تو کس جہاں میں رہتے ہو, کس جہاں میں جسے خود تم سمجھتے ہو, کس جہاں میں جسے خود تم سمجھتے ہو, وہ کربلا کا محلہ دکھائی دیتا ہے. ہاتھ بلند کر کے حیدری. مالک ڈھیر سارے وقت نصیب کرے, مالک ڈھیر سارے رزق نال مالک نوازے. اچھا میں نے اگر میرے عزیز میرے بچے میرے شاگرد جڑے میرے نال کھلوتے ہیں اگر میں انہاں دی من لواں تے تسی اگر میری عزت رکھو, محسوس نہ فرمایا جائے اسی کسے قصیدے دا انتخاب کر دیں تو مجمع دے چہرے ویکھ کے کر دیں, کیونکہ قرآن پاک بہت زیادہ ہے, یہ موقع نہیں سکتا. وہ دے تے 3 سپارے, اس قرآن دا تے کوئی سپارے دی حد ہی کوئی نہیں. بادشاہ جی چلو یہ میرے واسطے تے بہت ہی سعادت دی بات ہے, میں سارے پیر اکٹھے ہو کے بہ گئے. ایک میں پنجابی دا محاورہ استعمال کیتا ہے کندھ کعبے دی ٹہ گئی. تسی بھی پنجابی ہو نا سارے, میں کوئی جا کے کوئی سکھر چ مجلس نہیں پہ پڑھتا, اور تو میرے جملے دی سمجھ نہ آئے. محسوس نہ فرمایا جی میں صرف تھوڑا جا اس وجہ تو تھوڑے چہرے شاداب ہو جائے. ایک میں جملہ استعمال کیتا ہے کندھ کعبے دی ٹہ گئی. سائیں منظور آل اللہ مقام ہو, بڑا ایک پیارا ذاکری دی دنیا دا ایک نام ہے, وہ محاورہ بڑا پیارا استعمال کر دیا, جملے بڑے بڑے پیارے استعمال کر دیں. تے وہ میرا بھی چونکہ دل کیتا, میں بھی زندگی پنجابی میں بہت تھوڑی آکھی لیکن جتنی میں آکھی نا اس میں پیار شامل کیتا, محبت شامل کی تھی. تو الحمدللہ تساں بھی پذیرا ہی فرمائی آج تک. اگر وعدہ فرماؤ کہ اس قصیدے نو انج سنو جی میں پڑھن لگا, یا انج سنو جی میں اس قصیدے دی قدر کرنی چاہیے. میری پڑھائی دے پاس کندھ کعبے دی ٹہ گئی, دیوار کعبے کی گر گئی, ٹھیک ہے, ڈہ گئی ٹہ گئی جنوں جڑے لفظ دی سمجھ آ رہی ہے, لیکن میں لفظ استعمال کیتا ہے کندھ کعبے دی ٹہ گئی. یہ دیوار ڈگی کیوں, یہ ٹٹھی کیوں. مینوں انہاں بچیاں عزیزاں رستے چاکھیا بابا جی چلو ایک قصیدہ رہن دینے لاہور وچ پڑھ لیں گے. میں کہا یار لاہور بھی اتھوں ہی جا کے آباد ہوئے سارے بندے, کوئی لاہور کوئی نواں شہر تے نہیں نا. تے میں اگر انتخاب اتھے انہاں نے کر دیتا ہے, انہاں دی بھی میری بھی محبت توڑے نال شامل اگر رہی تو انہاں جملے تے بڑا لطف بن سی. کندھ کعبے دی ٹہ گئی کیوں ڈگی, باجماعت صلوات پڑھو سارے حضرات بلند. کندھ کعبے دی ٹہ گئے, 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 کندھ کعبے دی ٹہ گئے,
कंध काबे दी टह गए जग विच अपना नसीब चमकाण लई रब नाल कीते होए वादे नूं निभाण लई जग विच अपना नसीब चमकाण लई रब नाल कीते होए वादे नूं निभाण लई रुतबा अली दी मां दा हिस्सा नूं विखाण लई कंध काबे दी टह गए। हाथ बुलंद करके हैदरी। कोई तशरीया नहीं, कोई तमहीदा नहीं, डायरेक्ट शेर पेश कर लगा। कंध क्यों टठी क्यों डिगी, कोई तो मजबूरी आई, दरवाज़ा भी बन सकता है, ताला भी लग सकता है, चाबी भी मुर्शदादी को आ सकती है, लेकिन चाबी भी नहीं आई, ताला भी नहीं लगा, दरवाज़ा भी नहीं बने, दीवार डिगी, दीवार दो हिस्से तकसीम। शेर ते गौर क्या कहना चाहना, टूटी दीवार आवे पुत्र इमरान दा के कबर वे घर यज़दान दा। जिला मतलब है तो बड़े सुरीले तुसी है। हाथ बुलंद करके आखिरी मिसरे थे अगर जबान मालिक दी तो बोलने की कोशिश करे। शेर को क्या कहना चाहना, टूटी दीवार आवे पुत्र इमरान दा के कबर वे घर यज़दान दा। टूटी दीवार आवे पुत्र इमरान दा के कबर वे घर यज़दान दा। अली नूं विखा के सारे पुत्तां नूं डराण लई अली नूं विखा के सारे पुत्तां नूं डराण लई बुद्धा कोलों काबे वाला कब्जा छुड़ाण लई कंध काबे दी टह गए। हाथ बुलंद करके हैदरी। बाबा जी मालिक तुम सलामत। सरकार सिर्फ थोड़ी दुआ वसूल करने वास्ते इतने मजमा हो भी अज मेरे सामने कुछ अफराद ऐसे मेरे सैयद वीर बैठे ना इमाम बारी तो जो मैं जाकरी शुरू की थी बाबा जी तो पता है उस दौर भी मैं मैल पढ़ता, लेकिन सारी जिंदगी की जाकरी एक पासे ये दो जुमले मैं जड़े तुहानू सुनावन लगा। अल्लाह ने आख्या 4-5 लाख खर्चा करने तो बाद उत्थे आके तू तवाफ करेगा तो हाजी अखवाएगा। ये हाजी अखवाण तो पहला एक काम करना ही तो हज मुकम्मल हो सी। वो काम केड़ा है, अल्लाह ने पैगाम भेजा। शेर को क्या कहना चाहना, रब फरमाया इनु मनो वली करके झुको मेरे काबे नु पर अली अली करके। हाथ बुलंद करके हैदरी। आखिरी मिसरे ते तुहाडे अकीदे तुहाडे हत्थां ते बुलंद होने चाहिए। मैं कोई जोर जबरदस्ती नहीं फोर्स नहीं पे करता, लेकिन अगर मोहब्बत शामिल होवे तो हाथ बुलंद कर सो। शेर ते और क्या कहना चाहना, रब फरमाया इनु मनो वली करके झुको मेरे काबे नु पर अली अली करके। रब फरमाया इनु मनो वली करके झुको मेरे काबे नु पर अली अली करके। अली दे वैरियां दे जिगर जलान लई अली दे वैरियां दे जिगर जलान लई सजरे मुनाफिकां दे जग नू विखाण लई कंध काबे दी टह गए। हाथ बुलंद करके हैदरी। लो जी एक शेर पंजाबी दा मजीद मेरे को सुनो, ज़ात बाकी मुलाकात बाकी। बाबा जी वैसे जड़ा तुहाडा नाज़म मैंबर है ना अज ये बड़ा सुलझिया है मेरा अजीज़, लफ्ज़ भी बड़े प्यारे प्यारे बोलता पाया तो शाम तक प्यारे प्यारे बोलता रहे तो चंगी गल। मैं जो भाई 20 मिनट बाबा जी उत्ते पढ़ जा तो मैनू चूँकि कान ने जो टाइम दसिया गया वो मुताबिक तो एक शेर बनता है, तो तुहाडा जे हुक्म वेखा तो फिर मैं ठीक मिजाज है मैं तुहानू शेर सुना दे। मैं गदीर शुरू कर लगा तो मेरी गल का कोई बंदा अगर गुस्सा ना करे, मेरी बात नू नैगेटिव पॉइंट ऑफ व्यू नाल ना सोचे, पॉजिटिव रह के सोचे, तो मैं एक बात कर लगा। पिछे ना एक अमामे वाला बैठा ही एक दिहाड़े मैंबर ते असां ते उस अमामे नू सलाम करना जिहड़ा अमामे वाला अली दी विलायत दा इकरार करदा हो सी। भाई असां अमामे नू नहीं वेखना, असां ते अली दी विलायत नू वेखना। ठीक आख बिस्मिल्लाह।
ਬਾਵੇ ਰੀ ਪਿਆਕ ਦੇ ਅਸੀਂ ਮਾਮੇ ਉਸ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰਨੇ ਆ ਜਿਹੜਾ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ ਨੂੰ ਮੰਨਦਾ ਹੋਵੇ ਤੇ ਸਾਡੇ ਨਜ਼ਦੀਕ ਅਮਾਮਾ ਬਗੈਰ ਵਿਲਾਇਤ ਤੋਂ ਕਿਵੇਂ ਕਬੂਲ ਕਰੇ। ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਬਾਬਾ ਜੀ ਮੈਂ ਨਾ ਗਦੀਰ ਸ਼ੁਰੂ ਕਰ ਲਈ ਤੇ ਮੇਰਾ ਦਿਲ ਕਰਦਾ ਸੀ ਵੀ ਮੈਂ ਗਦੀਰ ਪੜ੍ਹਾਂ ਤੇ ਹਰ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਗਦੀਰ ਪੜ੍ਹਾਂ। ਮੈਨੂੰ ਕੋਈ ਅਜੀਬ ਜਿਹਾ ਸ਼ੌਕ ਪੈ ਗਿਆ, ਮੈਂ ਹਰ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਗਦੀਰ ਪੜ੍ਹਨੀ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੀ। ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਨਾ ਮੈਂ ਫੜਿਆ ਗਿਆ, ਉਹ ਮੌਲਵੀ ਬੈਠਾ ਸੀ ਮੇਰੇ ਪਿੱਛੇ, ਅਮਾਮਾ ਚਿੱਟਾ ਸੀ, ਮੈਂ ਸੈयद, ਉਹਦਾ ਮਾਮਾ ਚਿੱਟਾ, ਇੰਨੇ ਫਰਕ ਦਾ ਪਤਾ ਜੇ ਨਾ। ਮਾਲਿਕ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ। ਮੈਂ ਨਾ ਉਹ ਇੰਜੇ ਮੈਂ ਮਿਸਰਾ ਆਖਣ ਲੱਗਾ ਤੇ ਮਿਸਰਾ ਮੈਂ ਕੀ ਆਖਿਆ ਜਿੱਥੋਂ ਮੌਲਵੀ ਬੋਲਿਆ। ਜੇ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਬੋਲ ਕੇ ਇਸ ਮਿਸਰੇ ਦੀ ਇੱਜ਼ਤ ਅਫਜ਼ਾਈ ਫਰਮਾਓ ਤੇ ਮੈਂ ਫਿਰ ਅਗਲੀ ਗੱਲ ਸੁਣਾਵਾਂ। ਮੈਂ ਪਹਿਲਾ जुमला ਉੱਥੇ पढ़िया जिस जुमले तो उस मौलवी ਨੂੰ तकलीफ हुई। मैं क्या जी गदीर का ताल्लुक़ है ज़मीर के साथ, ज़मीर का ताल्लुक़ है शब्बीर के साथ। और ढेर सारे वक्तों में मालिक थोड़े अकीदत को सलामत रखे। ठीक ਉਹ ਜੀ ਹੋਇਆ ਇੰਜ ਕਿ ਉਹਨਾਂ ਨਾ ਉਸ ਨੂੰ ਪਚਿਆ। ਉਹ ਪਹਿਲਾਂ ਤੇ ਪਿੱਛੇ ਬੈਠਾ ਸੀ, ਫਿਰ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਬਹਿ ਗਿਆ ਜੀ। असा के जाकर साईं एक बात मेरी सुनिए गौर से। एक तो इन्होंने उर्दू बड़ी आती है, ठीक है, इन्होंने ये नहीं पता कि कमर अज़हर नकवी सारी जिंदगी हुण तक घर च उर्दू ही बोली तो अंग्रेज़ी भावें 4 घंटे एयरपोर्ट पर खलो के, पिछले बंदे सारे वापस टुर गए तो मैं एयरपोर्ट तो अंदर एंटर हो गया। फ़र्क सिर्फ इन्ना सी मैं अंग्रेज़ी बोल सकता सा। मैं गल एक कर लगा इत्थे कोई अंग्रेज़ी तो नहीं दसनी, इत्थे कोई मैं उर्दू तो नहीं ना सुनावनी, मैं अपनी तालीम तो नहीं दसनी। और नाले उस तालीम ते लानत जिस तालीम चली दी विलायत ना होवे। ठीक है, मैं जी बात हुण कर लगा तालीम याफ्ता होने के बावजूद भी कभी मैंबर ते खलो के अपनी तालीम नहीं दसी, पाकां दा जिक्र पाकां दा कमी बन के सुनाया। उन्हें उर्दू शुरू कर दी। देखो ना जाकिर साहब, आप जो ये आजकल तमाम जाकिरीन को कोई अजीब पता नहीं आपकी क्या आपका मिजाज बन गया, आप ये गदीर, खैबर, खंदक, सफ़ीन, अली की जंगें भी पढ़ते हैं, बार बार गदीर के जुमले भी पढ़ते हैं, इसके अलावा आपको अली की फजीलत नहीं याद। मैं क्या जी लामा साहब ना हुण मैं तुहानूं कुरान सुनाना है ना मैं तुहानूं फरमान सुनाना सरकार दा, क्योंकि अमामा रख के भी जिन्हों गदीर की तमीज़ ना होवे। मेरी गल दी समझ आई या कोई ना है। मैं क्या हुण मैं गल कर लगा तुहाडी सोच के मुताबिक। मैं क्या किबला साहब तुसी भावें जेड़ी मर्जी शिकायत करो, की हो गया खैरे, सलवात पढ़ो सारे हजरात बुलंद। कोई इस बंदे पढ़ो जी, पढ़ो जुमला सुनना, मेरे पास ध्यान करो। खैर किसी वेले बंदा लंगर करके भी आके बवे ना तो होश बंदे की सलामत नहीं होंगी। वेखना तुम मेरे पास, मैं जी गल हुण कर लगा। उस सके जी आप गदीर पढ़ते हैं, आप अली की जंगें पढ़ते हैं। मैं क्या सुन गौर नाल, असी जंगा इस वजह तो पढ़ते हैं जो साड़ी औलाद डरपोक ना होवे, ते असी गदीर इस वजह तो पढ़ते हैं साढ़े शजरे ते कोई बंदा लानत ना करे। हाथ बुलंद करके हैदरी। बस मैं गदीर का एक जुमला तुहानूं सुनावन लगा, ज़ात बाकी मुलाकात बाकी। मैं मकाम खुमे गदीर तुहानूं चेता करवाण लगा। तुसीं भी उत्थे मौजूद सो, मैं भी उत्थे मौजूद सा, मैं भी सुनिया सी ते तुसां भी सुनिया सी। तुहानूं सिर्फ सारा असीं रल के चेता करवाण लगे उत्थे होया क्या, मुहम्मद पैगाम केड़ा दिता है। मैं एक मशवरा देवन लगा अपने मुसलमान वीरां नूं। बाजमात सलवात पढ़ो सारे हजरात बुलंद आवाज़। दिल अली दे नाल लाना चाहिए, बिरद अली पकाना चाहिए, दिल अली दे नाल लाना चाहिए, बिरद अली पकाना चाहिए, दिल अली दे नाल लाना चाहिए, बिरद अली पकाना चाहिए, सच्चा पीर ही बनाना चाहिए, मजलिसां च आना जाना चाहिए। मुस्तफा ने गल दसी है, जिंदगी अली अली। हाथ बुलंद करके हैदरी। जिंदगी में मालिक तुहानूं सलामत रखे। हुण मैं जिहड़ा शेर जिस वजह तो मैं कसीदा शुरू किया ना, वो मैं जुमला सिर्फ तुहानूं सुना के शेर सुनावां।
محمد دے ہاتھ محمد ہاتھ، علی دے ہاتھ علی دا ہاتھ، اکسے توحید دے ہاتھ اکسے توحید ہاتھ، ناطق قرآن دے ہاتھ ناطق قرآن دا ہاتھ، میں کہ علی دے ہاتھ علی دا ہاتھ۔ ایک مرزا اطہر لکھنوی، اس تو پہلے میں 12 مرتبہ جملے سنا چکے ہیں تے میرے ممبر تے پڑھن تو بعد ہی علماء و ذاکرین نے جملہ کوٹ کیتا، اے نہیں جو میں سارے تو عظیم ہاں، میں سارے دی جوتیں دے خاک دے ذرے دے برابر بھی نہیں، جڑا حسین بادشاہ دا زادار ماتمی مدا خان ہوئے، میں اس دا نوکر، میں سید ہاں، لیکن میں زندگی چ نوکری کیتی ہے، میں کدی اپنی ذات نو ممبر تے نہیں منوایا۔ ممبر دی قسم جڑا جملہ میں ہونا کھل لگا، آخری بند تک مرزا اطہر لکھنوی لکھنؤ دے عالم دین ممبر تے بیٹھ کے مجلس نال خطاب فرما رہے ہیں، انہیں حدیث کوٹ کی تھی، بسم اللہ الرحمن الرحیم، اولنا محمد، اوسطنا محمد، آخرنا محمد، وکلنا محمد۔ ہم سب کے سب محمد۔ ایک نوجوان اٹھی کھڑوتا ہے، ہاتھ بان کہتے ہیں مرزا صاحب اگر سرکار یہ فرما دیتے بسم اللہ الرحمن الرحیم، اولنا علی، اوسطنا علی، آخرنا علی، وکلنا علی، شیعوں کی زندگی اور آسان نہ ہو جاتی۔ مسکرا کہتے ہیں بیٹا چپ کر کے زمین پہ بیٹھ جاؤ، 1400 سال ہو گئے، لوگوں سے ایک علی برداشت نہ ہو سکا۔ محمد ہاتھ محمد ہاتھ، علی دے ہاتھ علی دے ہاتھ، محمد مصطفیٰ نے راہ دی دنیا تک ہر مسلمان کلمہ گود پاس مخاطب ہو کے ایک پیغام بھیجا، حکمن شیر دی گور کیا کہنا چاہنا؟ خود دسے آئے باغ زیوے خود سجا کے باغ ممبے باز میرے سب تو بے ہوشی میرا ویر ہے تو بچانا چاہیے، اینو من کے سر جھکانا چاہیے، بچیاں نو بھی یہ پڑھانا چاہیے، منکران نو بھی سنانا چاہیے، گل قرآن وچ لکھی ہے زندگی علی علی۔ کسے دگیا کچھ نہیں، علی دیاں شریف دیاں دریا کچھ نہیں۔ بابا جی انتہائی معذرت نال میں جو جتنا باقی پڑھیا میں تھوڑی اجازت نال ہی پڑھیا۔ سرگودے دے علاقے دی مجلس سہی میں ایک وین کیتا، اسلام دے 2 درباراں وچ 2 بیبیاں کھڑیاں رہیاں، میں کالے لباس وچ کھلوتا، ممبر ہے پاکاں دا، جڑا جملہ میں ہن تانوں سناون لگا نا، اگر 2 وین تساں غور کیتا ہو سکتا ہے رات بسترے تے بھی جا کے تانوں رومن یاد رہے، گھر یاد نہ رہے۔ میں کوئی غرور نہیں پہ کردہ، مسائب وچ کیسا غرور یا مسائب وچ بندہ کیسی بات کر جو فلان وڈی پڑی فلان نکی پڑی، وڈی پڑھنی ہے تے تبھی محمد دیاں دیاں دی غربت سناونی، تیری نظر اچ نکی مجلس ہو سی تبھی بطول دیاں دیاں دی مصیبت، تیری اپنی جوان بیٹی دی بات ہوئے چوک اچ کھلو کے لوگنوں اپنا نام نہیں دسدا، اپنی دی دا نام نہیں دسدا، میری غیرت دا سوال ہے، کائنات تے نظر مار، ہر مین بازار دے مین چوک اچ کھلو کے لوگ نجس اشارے کر کے آدھے رہن جس نو ٹرن دا ول نہیں آگا، علی دی پردے علی دی زینب کر لو ماتم کر لو ماتم کر لو ماتم۔ میں وین کیتا اسلام دے 2 درباراں وچ 2 بیبیاں کھڑیاں رہیاں، ایک چٹی داڑھی والا سید اٹھ کے کھلو گیا، ماتم کرنا شروع کیا۔ اسے کہ قمر رضا سید ہے، میں سید ہاں، میری چٹی داڑھی دا خیال کریں، یہ لفظ اسلام استعمال نہ کر، میں کہ سید حکم کر، منہ تے ماتم کر کے دے اینج پڑی کر، تاریخ دے 2 درباراں وچ 2 بیبیاں کھڑیاں رہیاں، ایک بنت نبی دوجی بنت علی، وہ ہن دوویں ماواں دھیاں، ہن دوویں ماواں دھیاں،
جنہ سینے تے آئے حسین کر لائے ایک 3 گھنٹے دوجی کئی گھنٹے نروارن دیندیاں رہیاں رویں دی کڑی گالے جڑا موت آئی ہن تمہیں زخمی تائیں قبر چ روندیاں کر لو ماتم 2 یا 3 منٹ مزید سرکار محمد مصطفیٰ دی مطہرہ زوجہ دا آخری ویلا بطول دی ماں دا آخری ویلا بستر بیماری تے مرشدہ دی نبیان دے سردار ٹردے قریب آئین آواز دے کیا دن بطول دی ماں ساری زندگی سلام تے خرچ کی تھی آئی ساری زندگی امیر گھر دی ہون دے باوجود میرے سامنے کوئی حسرت نہیں رکھی رو کیا دیئے یا رسول اللہ اور کچھ نہ مانگ دی میری دی بطول کن بیٹھی بطول دے لفظائیں نہ کلائیے بطول بچرا جلدی آؤ ماں دا آخری ویلائی یہ بھی آئیے جی میں جھکلے پاستے دی نال پانی آندھے قریب آئیے پیریں چھوٹی جائی نلائن سارتے چھوٹی جائی چادر مرشدہ دی اوکھی تے باویں سوکھی سین خدیجہ تکیے دے سہارا لے کے اپنے سردار دے پاس مخاطب ہو کے اپنی دی بطول دے پاس اشارہ کیتا رو کے بھی بیا دیئے میں نال تیڑے سرتاج میڈا پاؤں کیے وقت گزارے پر اوف نہیں کی تھی ہے وہ ساری زندگی ہے نبیان دا سردار گوت ماتم کر کے آدھیے میں نے پتر دی جا میں دی سہرائیے کریں دینا لپیا مارے میں نے بعد نہ روے اللہ جانے میں وین سمجھا سکے یا نہیں بچند کو کا مزید بلندوں وین میرے حصے دا مصائب ہو گیا میرے دل دا وضو ہو سی ممبر میں سیدان دے حوالے کر دے سا جڑا جملہ میں ہونا کھل لگا مر جاواں کدی میں جملہ نہ پڑھا بلکہ کسی وقت ممبر تے جملہ پڑھ دیں میں مر جاواں میں موت بھی آ جاوے تاں بھی روون دا حق ادا نہیں ہو سکتا آواز دے کیا دن جے تائیں میں محمد دی زندگی ہے تیری بطول نہ روسی بی بی آدھی ہے یا رسول اللہ توڑی زندگی تو بعد مسلمان کیڑا سلوک کرے سن ان جڑے پرانے ذاکرنو سن دی آئے ممبر دی قسم آلہ مقامو پی سید خادم حسین سجی میں زندگی پہلی مرتبہ بہن انہ دی زبان تو سنیا سواب میں انہ دی روح نو پوچھاویں لگا مر کیوں وقت یہ بہن نہ کر رہا آواز دے قدر جے ٹیک کے برداشت کر سکتی ہے میری انگلیاں دے درمیان دیکھ انگلیاں دے درمیان ڈٹھے اچھیاں سین دیاں چیخاں بلندوں ہیں رو کیا دن بطول دی ماں کیڑا منظر آئی جس نو دیکھ کے برداشت نہیں کر سکی رو کیا دیا یا رسول اللہ مرویں دی کدی یہ منظر نوے دی تیڑے ممبر یوتے کوئی اور بیٹھے اے منظر مثال کچاری بن سائل حق پئی ہے وہ منگ دیئے وہ یہ تخت والا انکاری کچھ ہس دین اصحاب تیڑے میں دی کھلا چاری روی دی کڑی گالے بیٹھی سند دے پرزے آخری وین بس میرے حصے دی مجلس پاک ہو گئی میرے حصے دی مصائب دی مجلس بھی ہو گئی بابا جی صرف توڑے بزرگوں کو دعا لین واسطے ایک جملہ مزید پیادا ایوین 2 علمان دے درمیان کھلوتا مرشزادی کرم کیتا 2007 میں شام گیا حالات ٹھیکن شام دے میں دعا پہ مگدہ مولا تونوں بازار بھی کھاوے جتے بطول دیاں 15,000 نہ سن دیاں رہی آخری بہن بسم اللہ
اگر تھوڑا مزاج میں نہ رلیا ہوئے تو رو لویے تھوڑا جا، صرف 2 وین مزید کر لگا۔ میں زندگی چ پہلی مرتبہ وین مرشدزادی دی دہلیز تے کلیاں کھلو کے پڑے۔ آوازیں کہن بطول دی ماں ہون میری انگلیاں دے درمیان دیکھ، وہ تا دھی دے اجڑن دا منظر ڈٹھے، ہون دیکھ پتر حسین کو۔ میں مر گیا ہوں کدی وین نہ کرا، رو کیا دیا یا رسول اللہ بسم اللہ الرحمن الرحیم قالوا انا للہ و انا الیہ راجعون۔ موت ہوئے تی آیت پڑھیں دیئے، خدیجہ آیت کیوں پڑھی آئی؟ میں دنیا تو ہون ٹر ونیا اس منظر نو نہ ویکھا، پے بھج دن گھوڑے آئے وہ لاشاں آتی ہیں، گھر اچڑ گیا زہرا دا بدماش کیا مکوں ویڑ گئے وہ پیا اٹھ دے شولا بھادا رو کے بھی بیا دیئے پیا تاج لٹی دے